اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویں گل بات لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب محترم، اج ساڈے کول نا بارش کافی ساری ہوئی ہے۔ تہاڈے کول وی یقیناً بارش ہوئی ہونی ہے۔ جیہڑے جیہڑے علاقے چ بارش ہوئی ہے، کمنٹ باکس وچ ضرور سانوں جناب آگاہ کرنا۔ ساڈے کول ساہیوال دے علاقے وچ بہت زیادہ بارش ہوئی ہے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب، اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، مونیٹائز چینل ہے، اوہ اردو سپیکنگ ہے، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ تے جناب، آغاز ہو چکا ہے اللہ دے بابرکت نام توں۔ جیویں کوئی دوست تشریف لے کے آوندا ہے اور مینوں آ کے دسدے نیں کہ آواز کس طریقے دی آ رہی ہے، تے جناب اگے آپاں اپنی گل بات نوں لے کے چلاں گے۔ الحمدللہ ثم الحمدللہ، بارش جیہڑی ہے اللہ دی رحمت ہے اور ساڈے کول تے ہوئی ہے، تہاڈے کول کتنی کو ہوئی ہے، تسی وی ضرور دس دینا۔ دو دن گرمی بہت زیادہ شدت نال پئی، لیکن اج بارش جیہڑی ہے اوہ ہوئی ہے۔ تے جتنے کہ احباب مینوں سندے نیں، مینوں ویکھدے نیں، میری دعا ہے کہ اللہ کریم ساریاں نوں اپنی حفاظت وچ رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور سدا سلامت رہن۔ جیہڑے دوست پاکستان دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، انہاں نوں کہواں گے جناب خدا حافظ۔ پنجابی وسیب دے معزز ناظرین، میں اپنے ویلے توں ہٹ کے ویسے براڈ تے ہاں۔ دیکھو کتنے کو لوگ تشریف فرما ہوندے نیں کہ نہیں ہوندے، ایہہ اللہ بہتر جاندا ہے۔ بہرحال میں اپنے کوشش کر رہیا کہ جلدی توں جلدی ایہدا واچ ٹائم پورا ہووے۔ اک سال پہلے میں اس تے لائیو ہویا واں، لیکن واچ ٹائم پورا نہیں ہو سکیا۔ ہن یوٹیوب نے واچ ٹائم ایہدا کٹنا شروع کر دتا۔ میں سمجھنا کہ میری سال دی محنت جیہڑی ہے پہلے والی، اوہ ضائع ہو رہی ہے۔ تساں دوستاں دے تعاون دی ضرورت ہے۔ خیال ٹی وی نوں تے پنجابی وسیب نوں زیادہ توں زیادہ لائک کرو، شیئر کرو اور اینوں ضرور ویکھو تاکہ جیہڑی 5 سال دی محنت ہے، اوہ ضائع ہون توں بچ جاوے۔ حمد باری تعالیٰ توں اسی آغاز کراں گے اپنی گفتگو دا۔ انشاءاللہ تعالیٰ تہانوں بہت زیادہ لطف آئے گا اور ساڈے کول کافی ساری شاعری وی ہے، گلاں باتاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں تے کچھ میریاں گلاں۔ اور گل آخری کہ توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ آواز کس طریقے دی آ رہی؟ ایہو جیہی آپاں کوئی گل نہیں کرنی جیہڑی گل آکھدی کہ توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ آواز کس طریقے دی آ رہی ہے؟ جتنے کہ احباب مینوں ویکھدے ہو، مینوں سندے ہو، جیویں کوئی بندہ آ کے مینوں آواز دے بارے دسدا ہے کہ آواز کس طریقے دی آ رہی، میں اپنی گفتگو نوں اگے لے کے چلاں گا۔ توں رحمان رحیم ہے ربا، توں ستار غفار، توں ڈاڈھا، توں سچا سچا، توں وڈی سرکار۔ اور دین دنی دے شو چوں ہس کے لنگھ جاوے او پار، رات دنے جو کردے رہندے تیرا ذکر اذکار۔ جناب، سب توں پہلے ساڈے نال براڈ تے آئے نیں جناب جناب اسامہ بھائی۔ اسامہ بھائی ویلکم ہو گیا۔ چوہدری طارق صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ چوہدری طارق صاحب، مینوں آواز دے بارے ضرور دسنا، آواز آ رہی ہے کہ نہیں آ رہی، ضرور دس دینا۔ شاہد اسامہ، بے حد شکریہ تہاڈا۔ ایویں، جناب شعیب جٹ صاحب، شعیب جٹ صاحب ساڈے نال آئے نیں، تہاڈا بے پناہ شکریہ، اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ ساڈے کول گلاں باتاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور ایہو جیہی گل کوئی وی نہیں کرنی کہ جیہڑی آکھدی کہ توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ حمد باری تعالیٰ توں اسی آغاز کر رہے ہاں۔ سیالکوٹ دی سرزمین توں میرے پیارے ویر جناب ثقلین صاحب تشریف فرما ہوئے نیں، سیالکوٹی۔ بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب آئے نیں، آکھدے پئے نیں، دیکھتی آنکھوں سنتے کانوں آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ جی وعلیکم السلام بھائی محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ محمد ثقلین صاحب سیالکوٹ دے نال جنہاں دا تعلق ہے، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب ساڈی براڈ تے آئے۔ مینوں آواز دے بارے ضرور آگاہ کر دینا، آواز کس طریقے دی آ رہی، اگر آواز صحیح آ رہی۔ AOA Shoaib جٹ صاحب۔ شعیب جٹ صاحب، وعلیکم السلام، بے حد شکریہ جٹ صاحب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ براڈ لائک کر دیو، تہاڈا بے پناہ شکریہ۔ ایہہ براڈ جناب صبح پاکستانی ٹائم دے مطابق صبح 8 وجے وی لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہوئیدا ہے۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں ضرور وزٹ کر لینا۔ اپنا بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب، آواز دے بارے مینوں ضرور دس دینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ شعیب جٹ صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب براڈ نوں لائک کر رہے ہو۔ توں رحمان رحیم ہے ربا، توں ستار غفار، توں ڈاڈھا، توں سچا سچا، توں وڈی سرکار۔ کیسے ہو؟ شعیب صاحب، میں بالکل خیریت نال اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے کہ تسی وی خیریت نال ہوسو۔ کیہڑی جگہ توں، ضرور اپنی جگہ مینشن کرنا، کیونکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہے۔ تسی کیہڑے علاقے دی نمائندگی کر رہے ہو جناب، ضرور دس دینا۔ جناب، سانجھا پنجاب یعنی کہ چڑھدا اور لہندا پنجاب تے سانجھا پنجاب توں جناب ساڈے نال پریتم کمبوج آئے نیں، سردار پریتم کمبوج جی ہوری۔ سردار جی، تہاڈا ویلکم اسی کردے ہاں، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ ابھی ثقلین کی، بالکل جی، یہ میرے سے پہلے جو آدمی کا میسج آیا ہے نا، مجھے ایسے آدمیوں کی ضرورت نہیں جو میرا نام لے۔ جناب ثقلین بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ آواز دے بارے ضرور دس دینا، آواز کس طریقے دی آ رہی ہے۔ محمد علی بھائی، کیا ایسے آدمی کی ضرورت ہے جن کا اخلاق نہیں؟ اخلاق توں تے پہچان ہوندی ہے کہ ایہدی تربیت کس طریقے دی ہوئی ہے۔ جنہاں دے اخلاق اچھے نیں، انہاں نوں اللہ دا شکر ادا کرنا چاہیدا کہ انہاں دے والدین انہاں دی تربیت اچھی کیتی ہے، اور جیہڑے اخلاق توں عاری نیں، اوہ جناب اپنے ماتم کرن اپنی تربیت تے۔ ایہدے وچ جناب اپنا کوئی وی نقصان نہیں۔ اگر اخلاقی لیول کسے the down ہے اور تہاڈے نال گفتگو کر رہیا ہے، تے اوہ اپنی اوقات ہی وکھا رہیا ہے، تے تہانوں غصہ کرن دی بالکل کوئی ضرورت نہیں۔ سانوں مسکراون دی، سانوں افسوس کرن دی ضرورت ہے کہ اس بندے تے افسوس کیتا جاوے بھئی اس جدید دور دے وچ، ایسے جناب ٹیکنیکل دور دے وچ وی اگر اوہدا اخلاقی لیول ٹھیک نہیں ہے تے جناب اوہ ماتم کرے اپنی ہوون تے، اپنی زندگی تے۔ شعیب جٹ صاحب، جی صحیح۔ تہاڈا بے پناہ شکریہ شعیب جٹ صاحب، تسی ساڈی جناب براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ کیہڑی جگہ توں، ضرور جگہ مینشن کرنا، براڈ نوں لائک کر دینا۔ اسی جناب، ساڈے کول اج ابیات نیں، ابیات وی نیں، بولیاں وی نیں، کوئی شاعری ہے۔ شاعری سنو گے تے انشاءاللہ تعالیٰ تسی بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ آواز جی، آواز ٹھیک آ رہی ہے۔ ثقلین سیالکوٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی سانوں اپڈیٹ وی کر رہے ہو اور نال نال جناب تسی اپنی سوہنی تے سنکھی گفتگو وی ساڈے نال سانجھی کر رہے ہو۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، تہاڈے تصور نوں تے باقی تہاڈے پورے پریوار نوں اللہ پاک اپنی حفاظت رکھے۔ میں جی سیالکوٹ، شعیب جٹ صاحب جناب ساڈے نال سیالکوٹ توں نیں۔ اس ٹائم ساڈے نال سیالکوٹ دی سرزمین توں دو لوگ نیں، اک جناب بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب اور دوسرے شعیب جٹ صاحب۔ شعیب جٹ صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ سیالکوٹ اک سلجھے لوگاں دا جناب اک دھرتی ہے، جتھے حضرت علامہ اقبال جی جناب پیدا ہوئے، اور پیدا تے سیالکوٹ دی سرزمین تے ہوئے تے آرام فرما لاہور دی سرزمین تے نیں۔ تے جناب کی آکھیا جا سکدا، اتھوں دا ہر بندہ اک انجمن دی حیثیت رکھدا ہے، اک جناب اک انج سمجھ لو کہ دانا لوگاں دا علاقہ ہے جناب سیالکوٹ۔ تے ہاں جی، ہاں جی، جی شعیب جٹ صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے۔ میں پہلا کلام تہاڈی طرف جناب ٹور رہیا واں، تسی سماعت کرو گے کہ چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا، مینوں لگدا اے یار، تماشا لگے گا۔ ثقلین بھائی، تہاڈی نذر شعر ہے، جیہڑا اخلاقی لیول توں گریا ہویا بندہ آیا، ایہہ اوہدے واسطے میں ڈیڈیکیٹ کر رہیا کہ چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا، مینوں لگدا اے یار، تماشا لگے گا۔ اور گھر وچ ساڈی تاں کوئی سنن نوں راضی نہیں، لگدا اے گھر توں باہر تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا۔ تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا۔ اور ونجھلی جھولا، بکرا باندر ونجھلی جھولا، جوڑ تماشا ویکھے۔ لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ اس توں پہلے آپاں دوویں راہ وکھرے کر لئیے، اوہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ ایہہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ جناب سنجی اپنا پریتم کمبوج جناب انڈیا توں ساڈے نال۔ آج تو تماشا لگا۔ بالکل جی، تماشا لگ گیا جی ساڈے کول۔ اور تہاڈے آون دا میں جناب شکر گزار ہاں، تسی اپنے قیمتی ٹائم وچ سانوں ٹائم عنایت کیتا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ میرے کول کافی ساری منجھی ہوئی تے بڑی اچھی شاعری ہے جناب، میں تہانوں اگر جدوں تسی سنو گے تے تسی یقیناً لطف اندوز ہووو گے۔ ایہہ تے میں ابتدا دے وچ اک دو شعر میرا میں پیش کیتے نیں، شعر سنو تے لطف لوو کہ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے۔ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے۔ اسی ہتھڑ متھڑ کمزور پے گئے۔ سانوں چور پے گئے۔ ساڈا رہیا دشمن جو گواڈھ متھا، کوکاں کون سندا۔ نت سنھ لگی راکھے کھور پے گئے، سانوں چور پے گئے۔ نت سنھ لگی راکھے کھور پے گئے، سانوں چور پے گئے۔ اسیں چوراں دے ڈرے ہوئے، نسے چوکیداراں دے گھر۔ اگوں چوکیدار آکھن، سانوں چور پے گئے، سانوں چور پے گئے۔ جناب، بے حد شکریہ، تسیں جناب مینوں سماعت کر رہے ہو۔ اور بنی ہوئی ہے کیویں قطار پتہ ہے سانوں۔ بنی ہوئی ہے کیویں قطار پتہ ہے سانوں، اک انار تے 100 بیمار پتہ ہے سانوں۔ ایہہ کیہڑی کوئی پہلی وار ہے پتہ ہے سانوں، اوہدی جت تے ساڈی ہار ہے پتہ ہے سانوں۔ اور گل اتنی ہے، ساڈا بیلی ہے اوہ نہیں تے اوہدا جیہو جیہا وپار ہے پتہ ہے سانوں۔ اک مجبوری جیہی ساڈے کھور پئی ہے، نہیں تے اوہ جتنا ہوشیار ہے پتہ ہے سانوں، نہیں تے اوہ جتنا ہوشیار ہے پتہ ہے سانوں۔ کجھ تے غرضاں دا سودا ہے اج دی یاری، کجھ لوڑاں دا کاروبار ہے پتہ ہے سانوں۔ کیوں نہ دسیے جے کوئی پچھن والا ہووے، کیوں نہ دسیے جے کوئی پچھن والا ہووے، جیہڑا روحاں نوں آزار ہے پتہ ہے سانوں۔ انساناں دے تن دی رت نچوڑے جیہڑا، انساناں دے تن دی رت نچوڑے جیہڑا، ایتھے اوہی شاہوکار ہے پتہ ہے سانوں۔ اور کتن تائیں چپ رہواں گے پیڑاں سہہ کے، ایہہ رونا بیکار ہے پتہ ہے سانوں۔ اور جیہدے کول تے چور اچکے اٹھدے بہندے، جیہدے کول نیں چور اچکے اٹھدے بہندے، اوہی وستی دا نمبردار ہے پتہ ہے سانوں۔ اوہدی مرضی ہے جو کجھ وی آکھی جاوے، ساڈے سر تے جتنا بھار ہے پتہ ہے سانوں۔ اور گلشن وچ خزاں دے راج نوں مدت ہوئی، جنہاں لوکاں لئی بہار ہے پتہ ہے سانوں۔ جناب، اسے طریقے دے میرے کول مزید وی شعر نیں، ان شاء اللہ تعالیٰ تسیں سن کے لطف اندوز ہووو گے۔ جتنے کہ احباب میری براڈ توں، اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں۔ خیال ٹی وی جناب اردو سپیکنگ ہے اور اس تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، ضرور وزٹ کر لینا۔ ان شاء اللہ تعالیٰ تہانوں بہت کچھ اس توں سکھن نوں مل جائے گا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دسے۔ سیالکوٹی صاحب چلے گئے ہو، میرا خیال ہے ثقلین بھائی میرا خیال چلے گئے نیں۔ بہرحال جنہاں نوں کوئی کم ہووے، براڈ ضروری نہیں ہے، تہاڈے کم ضروری نیں۔ جنہاں نوں کوئی کم ہووے، اوہ جناب اپنا کم کر سکدا وے۔ براڈ تے بالکل فیر وی آ جانی، اور جیہڑے تہاڈے قیمتی کم نیں، اوہ کم کرنے تہاڈے واسطے بڑے ضروری نیں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ جتن تکر میری آواز جا رہی ہے، جیہڑے لوک مینوں سن رہے ہو، ویکھ رہے ہو، میری دعا ہے کہ اللہ پاک تہانوں حاسد دے حسد توں، جادوگراں دی جادوگری توں اور تہانوں شریر دے شر توں اللہ پاک اپنی حفاظت وچ رکھے۔ جیہدی سوچ کچجی ہووے، آپ کچجا ہو جاندا ہے۔ سوہنی نیت والا بندہ آپے ہی سوہنا ہو جاندا ہے۔ اور ایہو ہی نہیں، اڈ جا ایویں ہی نہیں، سوہنی نیت والا بندہ آپے سوہنا ہو جاندا ہے۔ اور بدلہ لے کے چھڈدی اے دنیا، بدلہ لے کے چھڈدی اے ایہہ دنیا، تاہیوں آخر ایتھے روز تماشا ویکھن والا آپ تماشا ہو جاندا ہے۔ ایہہ وستی اجیہی ہے جتھے کندھاں نوں وی کن ہوندے نیں، پل وچ ایہدے منہوں نکلی گل دا چرچا ہو جاندا ہے، پل وچ اوہدے منہوں نکلی گل دا چرچا ہو جاندا ہے۔ جناب، جتن تکر مینوں سن رہے ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دسایا نہ آوے۔ پنجابی وسیب اپنا واچ ٹائم نہیں پورا کر پا رہیا۔ میں غالباً 3 سال توں اس تے مسلسل محنت کر رہیا، اپنا 5 سال توں، جیہدے وچ 1 سال توں میں مسلسل تے جناب لائیو آ رہیا، لیکن ایہہ کیوں نہیں بوسٹ کر رہیا، ایہدی مینوں کوئی سمجھ نہیں آ رہی۔ بہرکیف، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور شعر دو چار سماعت کرو تے لطف لوو۔ سپ دا زہر انساناں وچ، مٹھڑے بول زباناں وچ، اج وی ظالم تگڑا اے، یوسف نیں زنداناں وچ۔ اج وی ظالم تگڑا اے، یوسف نیں زنداناں وچ۔ اور جگ دی ظلمت دسدی اے، ٹٹ گئے تیر کماناں وچ۔ چار چفیرے چپ دا شور، قیدی لوک مکاناں وچ۔ تینوں رستہ دسے گا، ویکھ ذرا اسماناں وچ۔ تینوں رستہ دسے گا، ویکھ ذرا اسماناں وچ، ویکھ ذرا اسماناں وچ۔ جناب، جتنے کہ احباب ہو، براڈ تے ہو، براؤ لائک کر دیو، لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل اے، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ کجھ لوکاں دا انتظار وی اے، جیہدے وچ اپنا شوکت بھٹی صاحب، جنہاں دا تعلق عمان دے نال اے، محترمہ صغریٰ بتول صاحبہ اور باقی کافی لوک نیں جیہڑے ساڈے نال اج براڈ تے نہیں آ سکے۔ ہو سکدا کوئی مصروفیت دی وجہ توں نہ آ سکے ہوون۔ تے جناب اللہ پاک کرے تے اوہناں دی طرف وی خیر ہووے جیہڑے نہیں آ سکے، اور جیہڑے آ گئے ہو، اللہ کریم تہانوں اپنی حفاظت وچ رکھے۔ میں بیٹھا سوچ رہیا سو، آیا ساہیوال توں آیا، ساہیوال وچ کافی بارش ہوئی اور ساڈے پنڈ تے بڑی بارش ہوئی۔ میں باہر ہی بیٹھا جناب، باہر بیٹھ گیا بازار دے وچ، پنڈ وچ کافی ساری بارش ہوئی۔ تہاڈے علاقیاں وچ بارش ہوئی اے، ضرور تسی جناب لکھ کے سانوں سینڈ کرنا تاکہ پتہ چلے کہ کیہڑے کیہڑے علاقے وچ بارش ہوئی اے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور بارش توں بعد جیہڑا موسم بندا اے، تہانوں پتہ ہی اے، اتوں اک تے گرمی اے اور بارش توں بعد اک نا حبس جیہی بننی شروع ہو جاندی، جیہدی وجہ نال اوہ آکھدے نیں چنگی بارش ہوئی کہ اگلا وتر وی گیا۔ تے تہاڈے پاسے کیہڑے کیہڑے پاسے بارش ہوئی اے، ضرور تسی جناب کمنٹ باکس وچ ضرور دسنا۔ خیال ٹی وی تہاڈا اپنا چینل، اوہنوں وی ضرور وزٹ کرنا۔ ویسے تاں مونیٹائز اے، لیکن اس تے ویوز دا بڑا مسئلہ اے۔ تہاڈے تعاون نال ہو سکدا اے کہ اوہ چینل بوسٹ کر جاوے۔ کل حیاتی بھلے رہے، دنیا اتے ڈلھے رہے، بکھ پراہنی ازلاں توں ٹھنڈے ساڈے چلھے رہے، اور بکھ کفر دی سانجھے دار، دوزخ رستے کھلے رہے۔ ماں بولی دے وارث ویکھ، وارث شاہ تے بلھے رہے۔ جاون والا مڑ نہ آیا، ساڈے بوہے کھلے رہے۔ جاون والا مڑ نہ آیا، ساڈے بوہے کھلے رہے۔ جناب، کافی ساری میرے کول شاعری وی اے۔ میرے نال لگدا اے کہ بندے سارے چلے گئے نیں جیہڑے میرے نال براڈ تے آئے سی۔ بہرحال کوئی گل نہیں، میں اپنا پورا ٹائم کر کے اس توں جاواں گا۔ جتنے کہ احباب آ رہے ہو، جا رہے ہو، اللہ پاک تہانوں اپنی حفاظت وچ رکھے۔ تے ایہہ میری براڈ توں ہٹ کے جا کے ویکھنا تساں، نیٹ ہی اے۔ بہرحال اپنی اپنی چوائس ہوندی، اپنا اپنا جناب، ہر بندہ کسے نہ کسے نوں فالو کردا اے، اپنے اپنے جناب ویور نیں، اور اللہ کریم تہانوں سلامت رکھے۔ کتھوں کتھوں سانوں جناب ویکھیا جا رہیا اے، جناب ضرور کمنٹ کر کے اپنے پنڈ، اپنے علاقے دا ضرور نام دسنا۔ اوکھا پینڈا کر چلے آں، ہن تے واپس گھر چلے آں۔ روز دیہاڑے مر نہیں ہوندا، اکو واری مر چلے آں۔ لوکاں جگ جہنم کیتا، خبرے کی کی جر چلے آں۔ یاراں توں اکتا کے واپس فیر اج اوہدے در چلے آں۔ اور دنیا والی بازی مولا، بن کھیڈے ہی ہر چلے آں۔ بے حد شکریہ جناب تہاڈا، جتنے کہ احباب ساڈے نال براڈ تے ہو۔ کیہڑے کیہڑے براڈ تے نیں؟ سیالکوٹی صاحب چلے گئے ہو میرا خیال اے۔ جاون لگیا جناب، چلو کم از کم بندہ خدا حافظ ہی کہہ جاندا اے، تاکہ ساڈی انتظار نہ بنی رہوے، اور جیہڑی انتظار ہوندی اے موت توں جناب کٹھن ہوندی۔ تہاڈے علاقے چ بارش ہوئی کہ نہیں؟ ضرور کمنٹ باکس وچ اپنے جناب دسو، ضرور تسی اظہار کرنا کہ تہاڈے علاقے وچ بارش ہوئی اے یا کہ نہیں ہوئی۔ ضرور تسی جناب سانوں آگاہ کرنا۔ صبح 8 وجے پاکستانی ٹائم دے مطابق میں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا۔ تسی کیہڑے علاقے توں سانوں ویکھ رہے ہو، ضرور علاقہ وی مینشن کر دینا۔ انج مارے نیں دھکے، رہ گئے ہکے بکے۔ اوکھا ویلا آیا، چھڈ گئے رشتے سکے۔ ہار مقدر ہوئی، کم نہ آئے یکے۔ کر کے کھٹی رشوت، ٹر گیا ویکھو مکے۔ اور کوئی اس نوں آکھو ساڈے ول وی تکے، کوئی اس نوں آکھو ساڈے ول وی تکے۔ جناب، کیہڑا بندہ ساڈے نال براڈ تے موجود اے؟ تسی تے چلو کوئی گل بات کرو ساڈے نال۔ قہر توں بندیا رک، آخر جانا ای مک۔ کنڈیاں کولوں بچ، پھلاں نوں لے چک۔ جناب ثقلین محمد علی بھائی، لائٹ بند ہو گئی تھی جس کی وجہ سے وائی فائی آف ہو گئی تھی۔ ثقلین صاحب، کوئی گل نہیں، اگر براڈ تے میں اپنے ٹائم تے کردے رہنا اور ہوندی اے اس طریقے تے، مینوں پتہ سی۔ تسی جان لگے مینوں خدا حافظ ضرور کہہ کے جانا اے۔ اللہ کریم تہاڈا بھلا کرے۔ سیالکوٹ دے وچ بارش اج ہوئی اے کہ نہیں ہوئی، ضرور مینشن کرنا۔ اور تہاڈے بچے، پوری خاندان، امید اے کہ بالکل خیریت نال ہوسی۔ میں گل آکھ رہیا ساں، قہر توں بندیا بچ، قہر توں بندیا رک، آخر جانا ای مک۔ کنڈیاں کولوں بچ، پھلاں نوں لے چک، اور ماڑے ولے ویکھ، بھری رہوے گی بک۔ ویکھ رہیا اے رب، توں نہیں سکدا لک۔ جی ہاں، آج صبح بہت بارش ہوئی۔ ساڈے کول جناب اج پچھلے ٹائم بارش ہوئی اے۔ اسی ساہیوال ڈی ایچ کیو گئے سی، ہاسپٹل گئے سی تیمارداری واسطے، اک مریض دی تیمارداری واسطے۔ اللہ پاک جتنے وی مریض نیں اس دنیا دے اتے، اللہ کریم ساریاں نوں شفائے کلی عطا فرماوے۔ اوہنوں اسی پچھن واسطے گئے آں تے اوتھے جناب نا، اوتھے بارش شروع ہو گئی، کافی بارش ہوئی۔ فیر اسی پنڈ چ آں، ہن میں اس ٹائم بازار وچ بہہ کے تہاڈے نال اپنے مطلب بیٹھک دے سامنے بیٹھ کے باہر بازار وچ تہاڈے نال میں گفتگو کر رہیا۔ تہانوں آہ پچھے لائٹاں نظر آ رہیاں ہونیاں چلدیاں پھردیاں، تے بارش ایتھے وی کافی ساری ہو گئی۔ اللہ کریم، ایہہ جیہڑیاں بارشاں پہلے آئیاں نیں، اوہدے نال کافی لوکاں دا نقصان ہویا، جنہاں وچ میں وی شامل آں۔ تے اللہ کریم کرے کہ بارش آوے، رحمت دی بارش آوے، کسے دا کوئی نقصان نہ ہووے۔ اللہ تعالیٰ ساہیوال کے لوگوں کی خیر کرے۔ اللہ پاک بھئی سیالکوٹ دے لوکاں دی، پوری دنیا دے مسلماناں دی اللہ پاک خیر کرے تے اپنی حفاظت وچ رکھے۔ اوہ میں آکھیا بھئی چلو براڈ تے بیٹھ کے کوئی دوستاں دے نال گل بات کرنے آں۔ جگ تے سکھ وبال وی ویکھے، اپنے ہڈ ابال وی ویکھے، کدی تے درشن روز سجن دا، کدی ہجر دے سال وی ویکھے۔ اور بختاں تے نہیں زور کسے دا، حالوں ہوئے بے حال وی ویکھے۔ ویلے دی ازمائش مکے، سائیں نوں کر سوال وی ویکھے۔ رضا جے بدکاراں اتے، رضا جے بدکاراں اتے، ہوندے یار کمال وی ویکھے۔ رضا جے بدکاراں اتے، ہوندے یار کمال وی ویکھے۔ جناب، اج براڈ تے لوک اس واسطے وی گھٹ نیں کہ کسے نوں پتہ ہی نہیں کہ براڈ کرنی وی ہے کہ نہیں کرنی۔ اور کافی لوک آئے وی نیں، جیہڑے آئے نیں اوہناں دا میں شکر گزار ہاں، اور جیہڑے نہیں آ سکے اوہناں واسطے فکر مند ہاں کہ اللہ کرے اوہ ہوون ٹھیک، بے شک براڈ تے نہ آون، اور اوہ ٹھیک اپنے خوبصورت طریقے دے نال اپنی زندگی بسر کر رہے ہوون۔ صبح دا جیہڑا پروگرام ہوندا ہے جناب 8 وجے صبح، وہ خیر پروگرام دا نام ہے، اوہدے تے ضرور تشریف لے کے آیا کرو۔ 1 سال توں مسلسل لائیو تے آ رہیا واں، اور ایہدا ایہہ ہویا کہ کہاں گئے جٹ صاحب، اگر دیکھ رہے ہیں تو آؤ۔ جناب، میرا خیال جٹ صاحب چلے گئے نیں، اور ایہہ نیٹ دی دنیا ہے، ایتھے کوئی نہ کوئی چہرہ کسے دا محبوب ضرور ہے۔ ہر چہرہ، ہکو چہرہ جناب ساریاں دا محبوب نہیں ہے۔ تسی ویکھ رہے ہو ثقلین بھائی، مینوں 6 سال توں زائد دن ہو گیا اس تے نا کم کردے پئے نوں یوٹیوب تے، تے اجے تکر جناب ایہہ بوسٹ نہیں کر سکیا۔ گیلانی ڈویلپر، ویلکم، تہاڈا بے حد شکریہ، تسی براڈ تے آ کے مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ براڈ لائک کر دینا، اور خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ گیلانی ڈویلپر، تہاڈا بے پناہ شکریہ۔ ایہہ دنیا رنگ برنگی ہے، پر ساڈے نالوں چنگی ہے۔ کوئی ہان دہانی لبھدا ہے، کوئی لبھدا سچا سنگی ہے۔ گیلانی ڈویلپر، سناؤ کی حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے کہ بالکل تسی خیریت نال ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ ایہہ دنیا رنگ برنگی ہے، پر ساڈے نالوں چنگی ہے۔ کوئی ہان دہانی لبھدا ہے، کوئی لبھدا سچا سنگی ہے۔ نہ چھنک کتے تلواراں دی، بس طبلہ تے سرنگی ہے۔ کوئی خالد نہ ایوبی ہے، کوئی خالد نہ ایوبی ہے، ہر پاسے انگ فرنگی ہے۔ اج دل دے سنجے ویہڑے وچ تصویر میں تیری ٹنگی ہے۔ اج دل دے سنجے ویہڑے وچ تصویر میں تیری ٹنگی ہے۔ ظالم دی سرداری ایتھے، ظالم دی سرداری ایتھے، حاکم وچ خماری ایتھے۔ دیس میرے نوں کھا گئی لوکو، غربت دی بیماری ایتھے۔ دیس میرے نوں کھا گئی لوکو، غربت دی بیماری ایتھے۔ اور نکیاں وڈیاں وی داء لایا، نکیاں وڈیاں وی داء لایا، الٹے رہے وپاری ایتھے۔ لہجے مٹھے شہداں ورگے، دل دے وچ مکاری ایتھے۔ قوم مسیحا لبھدی پھردی، لبھن فیر مداری ایتھے۔ قوم مسیحا لبھدی پھردی، لدھے نیں فیر مداری ایتھے۔ اور شعر وکھیا، دو چار شعر مزید نیں، تسی سنو گے تے انشاءاللہ لطف اندوز ہووو گے کہ سوچاں دے وچ لنگھے رات، سپاں وانگر ڈنگے رات، مکے نہ ہنجواں دا مینہ، سولی اتے ٹنگے رات۔ اوہدیاں کالیاں زلفاں دا ویکھ اندھیرا منگے رات، اور گلیاں وچ عمر دا گشت، انج دے حاکم منگے رات۔ گلیاں وچ عمر دا گشت، انج دے حاکم منگے رات۔ ربا سن لے ساڈی وی، لہو وچ نہ ہن رنگے رات۔ ربا سن لے ساڈی وی، لہو وچ ہن نہ رنگے رات۔ بے پناہ شکریہ جیہڑے دو دوست تسی میرے نال براڈ تے ہو۔ تہاڈا میں شکر گزار ہاں کہ تسی جناب اپنے قیمتی ٹائم وچ سانوں ٹائم دے رہے ہو۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ اچھا جناب، ہویا انج ہے کہ میں تہانوں اک گل سندا چلاں، شاید تسی ولاگ وچ وی سنی ہووے۔ بارش، کل اسی دریا راوی تے گئے ہوئے سی، اور جس طریقے سوشل میڈیا دے اتے حال حال پئی ہوئی ہے نا، دریا راوی چڑھ گیا تے اوہنے اتنا نقصان کر دتا، اس طریقے دا اوتھے کوئی سین نہیں آ۔ اوہ نقصان جیہڑا ہویا نا، جنہاں نے دریا دیاں گزرگاہواں روکیاں ہوئیاں سی، نقصان اوہناں دا ہی ہویا ہے۔ اوہ آکھدے نے، "آ بیل مجھے مار۔" ہن جنہاں لوکاں نے دریا دے پیٹ دے وچ، دریا دیاں گزرگاہواں تے جنہاں نے اپنے مکان بنائے سی یا کوئی کاروبار the system بنایا سی، نقصان اوہناں دا ہویا۔ باقی اسی دریا توں ہو کے آئے ہاں، اوہدا پورا ولاگ اپنے پنجابی وسیب یوٹیوب چینل تے پیا، تسی جا کے ضرور اوہنوں وزٹ کر لینا، تہانوں پتہ چل جائے گا کہ دریا وچ کتنا پانی ہے اور سوشل میڈیا تے لوکاں نے کتنا کہ جناب ادھم مچایا ہویا ہے کہ اتنا نقصان دریا راوی نے کر دتا تے اتنا نقصان دریا راوی نے کر دتا۔ اصل وچ دریا راوی نے نقصان اوہناں دا ہی کیتا جیہڑے گزرگاہواں نوں روک کے بیٹھے نے، جنہاں نے گزرگاہواں دے اتے اپنے بنائے ہوئے نے، مطلب قبضہ کیتا ہے، اوہناں نوں ہی دریا راوی نے جناب نقصان پہنچایا۔ تسی ویکھ لینا، میں ولاگ لایا ہویا جناب، کل دا ولاگ جیہڑا ہے اوہ دریا راوی دا ہی ولاگ ہے۔ اس توں علاوہ اپنا چینل خیال ٹی وی دے نام توں اپنی دعاواں یاد رکھنا۔ اپنا اندر پٹیا کر، اپنا اندر پٹیا کر، میں نوں رج کے کٹیا کر، لمی واٹ دے پکھواں تے جال نہ ایویں سٹیا کر، دانے چگدے ریہاں دا وسدا گھر نہ لٹیا کر، دھرتی تے خوشبو مہکے پھلاں وانگوں پھٹیا کر۔ عقل کسے وچ یار رضا، عشق کسے وچ یار رضا، اینا وی نہ ٹٹیا کر۔ عشق کسے وچ یار رضا، اینا وی نہ ٹٹیا کر۔ اور دکھ بتھیرے جان نوں لبھے، پاٹے لیڑے پان نوں لبھے۔ شکر وی ڈانواں ڈول ہوئے جی، سکی جس لے کھان نوں لبھے۔ شکر وی ڈانواں ڈول ہوئے جی، سکی جس لے کھان نوں لبھے۔ جناب رانا شفیق صاحب تشریف فرما ہوئے نے ساڈے نال، فیصل آباد دی سرزمین دے نال ایہناں دا تعلق ہے۔ ڈاکٹر رانا شفیق صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ کیا حال ہے بھائی جی؟ الحمدللہ جی، اللہ کریم دا بڑا احسان ہے اور اللہ پاک تہانوں وی سلامت رکھے اور تہانوں اپنے حفظ و امان وچ رکھے۔ تے بے حد شکریہ رانا صاحب، تسی اپنے قیمتی ٹائم وچوں ٹائم عنایت کیتا اور ساڈی خیر خبر ہوئی کہ تسی بالکل ٹھیک ہو۔ بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب آکھ رہے نے جی، ہم خیال ٹی وی کا ضرور خیال کرتے ہیں۔ جناب، تہاڈا بے حد شکریہ جی، میں تہانوں ویکھ رہیا خیال ٹی وی تے، تسی واقعی خیال کر رہے ہو۔ اور مینوں ایہہ جس طریقے دے بھائی محمد ثقلین صاحب، ایہو جیہے کوئی چند بندے مل پوندے تے جناب اوہ دن دور نہیں آ کہ چینل بوسٹ کر جاندا۔ تے بہرحال میں ویکھ رہیا واں، دکھ بتھیرے جان نوں لبھے، پاٹے لیڑے پان نوں لبھے، شکر وی ڈانواں ڈول ہوئے جی، سکی جس لے کھان نوں لبھے۔ قسمے دنیا جنت ہووے، ہانی جے کوئی ہان نوں لبھے۔ اور اندروں جنہاں مار مکایا، اندروں جنہاں مار مکایا، ایسے دکھڑے جان نوں لبھے۔ انج رضا وی کملا ہویا، بھلیا جیویں نشان نوں لبھے، بھلیا جیویں نشان نوں لبھے۔ شعر ویکھیا کیڈا سوہنا ہے کہ بھاویں تھوڑی تھاں ہووے، ربا اپنی چھاں ہووے۔ بھاویں تھوڑی تھاں ہووے، ربا اپنی چھاں ہووے۔ راہ چوں کنڈے ہٹ جاون تے اوہ میرے نہ ہووے۔ راہ چوں کنڈے ہٹ جاون تے اوہ میرے نہ ہووے۔ دل بس ایہو منگدا اے، اپنا پنڈ گراں ہووے۔ لبھ جاندی ہر اک شے، جیکر اوہدی ہاں ہووے۔ کسے میدانے ہردا نہیں، جس تے راضی بانہہ ہووے۔ جناب، بے پناہ شکریہ تہاڈا، تسی جناب مینوں برداشت کر رہے ہو۔ صبح بخیر پاکستان پروگرام میں صبح 8 وجے لے کے تہاڈی خدمت وچ سیم چینل تے جناب سیم بندہ تہاڈی خدمت وچ حاضر ہوئیدا ہے۔ ضرور تشریف لے کے آیا کرو۔ 8 وجے جناب دن دے ٹائم اسی صبح دے ٹائم، اوہ صبح بخیر پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا۔ اور شام 9 بجے میں ایہہ کیتا ہے پا، کیونکہ پنجابی وسیب چینل دا جیہڑا واچ ٹائم پچھلے سال میں اکٹھا کیتا سی، اوہ اس سال یوٹیوب نے ڈیلیٹ کرنا، کٹنا شروع کر دتا ہے۔ جی ہاں، یہ منہ کے الفاظ نہیں ہم کہتے، لیکن ہم آپ کو چاہتے ہیں، آپ ہمارے بھائی ہیں۔ جی، بے حد شکریہ تہاڈا جناب، اپنا ثقلین بھائی، میں تہاڈا شکر گزار ہاں، تسی اتنی دلوں رسپیکٹ کردے ہو۔ لیکن ایہہ جیہڑا بندہ عزت دار ہے، اوہ ہی کسے نوں عزت دے سکدا ہے، اور جنہاں کول کچھ ہے ہی نہیں، انہاں نے کی دینا؟ دنیا کا سب سے مطلبی رشتہ توسل۔ آکھدے پئے نیں، گیلانی ڈویلپر آکھدے پئے نیں کہ بس چڑھدے سورج نوں سلام۔ ایہہ جناب ہر بندہ دوسرے بندے دا آئینہ ہے۔ جو کچھ بندے دے اپنے اندر ہوندا ہے، اوہ دوسرے چ اوہنوں اوہی نظر آ رہیا ہوندا ہے۔ ایہہ تے جناب سدھا خود نوں کرن the time ہے، اگلا سدھا کسے وی نہیں ہونا۔ دنیا نوں ہر بندہ اپنے دماغ نال چلانا چاہ رہیا ہے، حالانکہ اوہ اپنی کائنات، کیونکہ انسان دے اندر کائنات ہے، ایہدے اندر جھانکے نا تے خود نوں سدھے رستے تے لا لوے تے جناب سارے رشتے فیر سچے ہو جاندے نیں۔ تے خود مخلص بندہ بن جاوے تے فیر اوہدے متھے مخلص ہی لگدے نیں۔ ایہہ بھاویں، اچھا جناب، آپاں اک شعر مزید وی شامل کردے ہاں۔ راتاں نوں وی سوں نہیں سکدا، جو چاہنا واں ہو نہیں سکدا۔ توں ویں ڈاڈھا اوکھا لبھیا، تینوں یارا کھو نہیں سکدا۔ چار چفیرے نفرت اگے، ایسا بی میں بو نہیں سکدا۔ میں تے ڈاڈھی کوشش کیتی، داغ ایہہ پکے دھو نہیں سکدا۔ اکھاں وی ہن تھک گئیاں نیں، بہتا ہن میں رو نہیں سکدا۔ اکھاں وی ہن تھک گئیاں نیں۔ گیلانی ڈویلپر دی گل تے میں گل کر رہیا جناب، کہ خود نوں سلجھاون دا ہن وقت ہے۔ دوسریاں نوں سلجھاون نکلو گے تے اپنے عیب جیہڑے اوہ نظر ہی نہیں آنے۔ اللہ پاک بھئی ساریاں نوں اپنی حفاظت چ رکھے، اللہ پاک ہدایت دیوے تے فیر ہی بندہ ہدایت لے سکدا ہے۔ ورنہ جیہڑے دنیا دے معاملات نیں، نیٹ تے تسی روز ویکھ رہے ہو کہ کی کی ہو رہیا اس دنیا دے اُتے، اوہ اگلے نوں سلجھاون واسطے جدوں بندہ نکلدا ہے، اپنے سارے ہوش اوہدے جیہڑے نیں اوہ اوسان خطا ہو جاندے نیں اور اپنے آپ نوں بھل بہندا ہے۔ جناب آکھدے پئے نیں، ویل ڈن۔ ویلے دی نماز تے کوئلے دیاں ٹکراں۔ جی بالکل جی، ٹھیک آکھدے پئے ہو، ویلے دی نماز تے کوئلے دیاں ٹکراں۔ ایہہ جناب ٹھیک آکھدے پئے ہو۔ بہرحال اللہ پاک اگر ہدایت دیوے تے جناب فیر نمازاں ویلے نال ہون لگ پوندیاں نیں۔ اگر اللہ پاک توفیق نہ دیوے تے فیر کوئلے دیاں ٹکراں ہی رہندیاں نیں۔ بہرحال، کنے اوکھے یار کمانے، دو ڈنگ دی روٹی دے دانے، اور محنت دے وچ عظمت یارو، کہندے نیں لوگ سیانے۔ غربت ایسی ات مچائی، روندے روندے سون نیانے۔ ایڈے سوکھے نہیں ہوندے، رٹھڑے سنگی یار منانے۔ جھاتی اندر پا نہیں سکدا، بھیت دلاں دے رب ہی جانے۔ جناب، اللہ بہتر جاندا ہے دلاں دے بھیتاں نوں، اللہ کریم بہتر جاندا ہے۔ اور انسان جیہڑا ہے نا، واحد اک رب العزت دی ذات ہے، جیہڑے انسان دے اتنے عیب ویکھن دے باوجود وی رزق دے رہیا ہے۔ اور اللہ پاک پردے پان والا ہے، اللہ کریم سارے انساناں دا رب ہے، تخلیق کار ہے۔ اللہ کریم اپنی حفاظت وچ رکھے اور سانوں حق تے سچ بولن دی توفیق عطا فرماوے۔ اچیاں سب دستاراں نیں، کمیاں وچ ہزاراں نیں، منصف دولت کجھ وی نہیں، عزتاں وچ کرداراں نیں۔ حق سچ دے جو مرکز سن، اوتھے ہن درباراں نیں۔ ویکھو گھر دیاں عزتاں ہن پھردیاں وچ بازاراں نیں۔ رت خزاں دی جاندی نہیں، رسیاں ہن بہاراں نیں۔ بالکل جناب، میں پچھلے دناں چ وی سوشل میڈیا تے ایکٹیو ہاں، کیونکہ بے شک چھوٹا سہی، وڈا چینل نہ سہی، چھوٹا سہی چینل تے ہے نا۔ میں وی اس تے ایکٹو ہونا 24 گھنٹے، تے کافی کجھ مینوں ویکھن نوں ملدا، سنن نوں ملدا اور بڑے فیمس فیمس لوک مینوں ملے نیں اور اوہناں دا جا کے کنٹینٹ میں چیک کیتا۔ کسی کو بھائی یا یار کہنا بہت مشکل ہے۔ بھائی محمد ثقلین صاحب، اللہ کریم تہاڈی حفاظت کرے، اپنے تہانوں امان چ رکھے۔ جناب، اج کل ہن اوہ وقت نہیں رہ گیا۔ پہلے انج ہوندا کہ جناب، اک اگر محلے دے وچ کوئی بیمار ہو جاندا تے پورا محلہ اوہنوں پچھن واسطے آوندا۔ بے شک لائٹ نہیں آئی، بجلی نہیں آئی، لوک دیوے بال کے وی گزارا کر لیندے ہن، لیکن جدوں کوئی کسے نے شہر جانا ہوندا تے پورے محلے وچ اک ہوکا دتا جاندا بھئی میں شہر جا رہیا، کسے نے کوئی شہروں چیز منگانی ہووے تے ضرور دس دیو۔ اگر کسے گھر دے وچ کوئی کسے دا نقصان ہو جاندا، مطلب کوئی فوتگی ہو جاندی، تے پورے جیہڑا پنڈ ہے یا پورا اوہ علاقہ ہے، اوہدے برتن مودھے کر دتے جاندے ہن بھئی فلاں گھر فوتگی ہو گئی۔ تے جناب، اودوں مکان تاں کچے ہن لیکن دل پکے ہن۔ جیویں فیر مکان پکے ہوئے تے دل پتھر ہو گئے، اوہ احساس ختم ہو گئے، اوہ رشتہ داریاں، اوہ جناب جیہڑے وڈیرے رل کے بیٹھک کردے ہوندے ہن اور قہقہیاں دی اک شام سجدی ہوندی ہے، اوہ جناب اس توں اسی محروم ہو گئے۔ اوہ ویلے نوں اسی کیویں بھلا سکنے ہاں؟ جنہاں نے ایہو جیہے ویلے ویکھے ہوئے نیں، اوہناں نوں اج دا جدید جدت والا ویلا تے تیز ترین ویلا، ایہہ فیر ایہدے وچ ایڈجسٹ ہونا اوکھا کم ہی ہے۔ بہرکیف، حالات دے نال نال بندہ ڈھلدا جا رہیا سی، اک جگہ تے رکے ہوئے نہیں ہے۔ اسی سفر کر رہے ہاں، اسی دنیا چ گزر رہے ہاں تے اس موڑ توں گزر رہے ہاں جیہڑا بڑا ہی خطرناک موڑ ہے۔ اک موڑ ایسا وی آنا ہے کہ صبح نوں انسان مسلمان ہوئے گا تے شام نوں کافر ہوئے گا۔ ایہو جیہا موڑ وی آ جانا ہے جناب۔ جس طریقے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، اوہدے مطابق ہی سارا کجھ ہونا ہے۔ بہرحال، سچ کدے تاں بولو لوکو۔ بھائی شک بے شک۔ جناب، سچ کدے تاں بولو لوکو، غیرت انج نہ رولو لوکو۔ ساڈے اندر وی ہے تکڑی، مندا ہن نہ تولو لوکو۔ اور جیکر لوکی ماڑا آکھن، اپنا آپ پھرولو لوکو۔ ازلاں توں نیں گنجلاں پئیاں، نال صبر دے کھولو لوکو۔ اکھر ہوندے سچے موتی، وچ زہر نہ گھولو لوکو۔ اکھر ہوندے سچے موتی۔ بائے بائے جی، بالکل جی، گیلانی ڈویلپر، بے حد شکریہ، تسی سانوں ٹائم دتا اور تسی ساڈی براڈ تے رہے، بڑا چنگا لگا۔ اگر تسی جانا چاہندے ہو تاں میں تاں اپنا پورا ٹائم کر کے جانا ہے۔ جیہڑی ڈیوٹی میرے ذمے ہے، اوہ جناب ڈیوٹی میں پوری نبھا کے جانی۔ صبح 8 بجے جناب صبح بخیر پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا۔ آخری گل جی، آخری گل ایہی ہے کہ خوشی لبھنا چاہندے ہو نا، تے خوشی اللہ دی رضا وچ ہے۔ کسے نوں خوش کر کے، کسے مجبور نوں خوش کرو گے نا، خوشی آ کے تہاڈا دروازہ ضرور ضرور کھڑکائے گی۔ مکافات عمل ہے زندگی۔ کسے نوں جو کجھ دیو گے، اوہ لوٹ کے تہاڈی طرف آئے گا۔ خوشیاں دیو گے تے خوشیاں لوٹ کے آن گیاں، دکھ دیو گے تے دکھ لوٹ کے آون گے۔ اگر کسے نوں تسی سدھا کرنا چاہندے ہو تو خود نوں سدھا کر لوو، دنیا خود بخود سدھی۔ ہر بندہ اپنے آپ نوں سدھا کر لوے، دنیا خود بخود سدھی ہو سکدی۔ ایہہ منہ دیاں گلاں نیں۔ ایہہ بالکل جی منہ دیاں گلاں نیں، لیکن گل تاں ہونی چاہیدی نا، عمل تاں فیر بعد دی گل ہے۔ اگر ہے ہی نہیں، گل ہی نہیں کول، تے فیر عمل کینے کرنا؟ بہرحال، ایہہ گلاں منہ دیاں ہی نیں۔ تسی ٹھیک آکھدے پئے ہو، تہاڈی گل نال میں ایگری ہاں۔ تے اللہ کریم تہانوں وی سلامت رکھے، مینوں وی سلامت رکھے۔ ایہہ وی منہ دیاں گلاں نیں۔ اللہ پاک تہاڈے حال تے رحم فرماوے، تہاڈے صدقے میرے حال تے رحم فرماوے۔ عشق جدوں جاگیر سی یارو، محنت دامن گیر سی یارو۔ عشق نمازاں پڑھدے سارے، عزتاں وچ شمشیر سی یارو۔ اور شرم حیا دے رنگاں والی، بندیاں دی تصویر سی یارو۔ سوہنا تن من جس دا لبھیا، اوہ بس اک فقیر سی یارو۔ غرضاں نال نبھاون والے، لکھے وچ تقدیر سی یارو۔ غرضاں نال نبھاون والے، لکھے وچ تقدیر سی یارو۔ اچھا، مینوں عادت پے چکی ہے جناب، براڈ تے آ کے نا گل بات کرن دی عادت بن چکی مینوں۔ میں براڈ تے آؤنا واں، ایہہ اک عادت بن گئی۔ جیہڑے لوک میرے نال براڈ تے آؤندے، اگر اوہناں نوں کوئی کم ہووے تے جناب میری اوہناں دے نال نا، اوہناں نوں کوئی دقت نہیں ہے۔ اگر اوہ براڈ چھڈ کے آؤندے نیں تے جی آیاں نوں، اگر جاندے نیں تے خدا حافظ۔ اوہناں نوں کوئی مجبوری نہیں کہ اوہ براڈ تے رکن۔ اگر تہانوں لگے کہ جناب براڈ سانوں بور کر رہی ہے، تے نیٹ بھریا پیا، کوئی کسے ہور تے بندہ جا کے اوتھے اپنا، ہو سکدا ہے جناب تھوڑا جیہا اپنے روح نوں تازہ کر سکدا، نیٹ بھریا پیا۔ میرے کول تے ایہو جیہیاں گلاں نیں۔ اگر ایہہ گلاں تہانوں سکھا جاون تے فیر تے ٹھیک ہے، اگر نہ سکھاون تے جناب نیٹ بھریا پیا، اوتھے جناب جا کے تسی اپنی روح دانی کر سکدے ہو۔ بہرحال میں ایہہ اپنی براڈ ایہہ جاری رکھاں گا ان شاء اللہ تعالیٰ۔ کوشش ہے میری کہ جلدی توں جلدی پنجابی وسیب مونیٹائز ہو جاوے۔ 1 سال توں دوبارہ ہن فیر اوہناں نے واچ ٹائم کٹنا شروع کر دتا ہے۔ اس واسطے میں چاہنا کہ اگلے 2 مہینے دے وچ وچ ایہدا واچ ٹائم پورا ہووے اور زیادہ توں زیادہ میں لائیو آواں۔ زیادہ توں زیادہ لائیو آون نال ایہدی ریچ ودھے گی اور ریچ ودھن نال ہو سکدا ہے کہ ایہدا واچ ٹائم جلدی کمپلیٹ ہو جاوے۔ اس واسطے میں آ رہیا براڈ تے۔ اور جیہڑے تسی دوست میرے نال تشریف لے کے آؤندے، تہاڈے بالکل وی کوئی تہاڈے تے لاگو نہیں ہے۔ تسی ہر حالت وچ براڈ سننی یا ویکھنی ہے، تسی اپنی مرضی نال اپنا کم کر سکدے ہو، کوئی کسے دا پابند نہیں ہے۔ اوہنوں کوئی ترس نہ آوے، ساڈے کچے کوٹھے ڈھاوے۔ صدقے جاواں کھیڈ اوہدی توں، ہر تھاں اپنے رنگ وکھاوے۔ اک نوں رکھدا وچ فقیری، اک نوں اچی پگ بنھاوے۔ اور ساڈی ہوک نہ عرشیں اپڑی، کسے نوں کھوہ کوہ طور بلاوے۔ لوکی لبھدے مسجد مندر، اوہ تے دل دے وچ سماوے۔ لوکی لبھدے مسجد مندر، اوہ تے دل دے وچ سماوے۔ اور عشق نے لائے ناکے، دل تے وجن ڈاکے۔ دل نوں چین آ جاوے، حال جے پچھے آ کے۔ اور ساریاں کوشش کیتی، ویکھیا زور وی لا کے۔ ویکھ کلیجہ پھٹیا، تک مزدور دے پھاکے۔ سدھراں مارن چھالاں، بابے بن گئے کاکے۔ سدھراں مارن چھالاں، بابے بن گئے کاکے۔ کسے یار، اچھا جناب، 1 گھنٹے دی براڈ ہوندی ہے، 1 گھنٹے تے مشتمل ہوندی ہے۔ شام نوں 9 وجے میں رات نوں ایہہ براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا کراں گا، اور دن نوں جناب 8 وجے صبح بخیر پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا ہے۔ اک مزدوراں دے نام میں اک دو چار شعر نیں، اوہ جناب ضرور سماعت کرو، بہت لطف آئے گا۔ اوکھی بڑی مزدوری سی، جیون لئی تے ضروری سی۔ اور داج نہ دھی بنیا تے اوہدی خوشی ادھوری سی۔ غربت پاروں ہن تیکر رشتیاں دے وچ دوری سی۔ چار دناں دی جندڑی وچ دو دن عشق ضروری سی۔ تقدیراں سنگ کون لڑے، ایہہ میری مجبوری سی۔ تقدیراں سنگ کون لڑے۔ جناب، پکا رشتہ دار، پکا سانگے دار، اور پکا سانگے دار قبر تیکر جیہڑا جاندا ہے ساتھ، اوہ تسی خود ہی ہو اپنے جناب۔ یا اج کل جیہڑے رشتہ داریاں نیں یا پکے سانگے نیں، اگر تہانوں نصیب نیں تاں تہانوں مبارک ہووے۔ ویسے ہے کوئی نہیں نیڑے زیادہ، کوئی نہیں رہ گئے کم، تھوڑے ہی نیں۔ اگر تہاڈے نصیباں دے وچ کوئی ایہہ جناب مخلص بندہ ہے تے تہانوں مبارک ہووے، اللہ پاک نے تہاڈے تے خاص فضل کیتا ہے۔ سب توں وڈی دولت انسان دی صحت ہے۔ اگر صحت تندرستی ہے تے سمجھ لو کہ اوہدے کول سب توں وڈی دولت ہے۔ اس دوسرے نمبر تے جیہڑا درجہ ہے دولت دا، اوہ جناب اچھے دوست نیں، اچھے رشتہ دار نیں۔ ایہہ جناب اپنا دولت دا دوسرا درجہ ہے۔ آخری تے ادنیٰ درجہ مال دولت ہے، دولت دا۔ اگر تہانوں اللہ کریم نے صحت عطا کیتی ہے، اللہ دا شکر ادا کرو اور اوہدے جناب شکر ادا کرو اس انداز نال کہ سر بہ سجود ہو جاؤ اللہ دی بارگاہ دے وچ کہ یا اللہ، توں سانوں دولت نال نوازیا۔ دوسرے نمبر تے چنگے انساناں دا تہاڈی زندگی چ آنا، ایہہ تہاڈے نصیب نیں، ایہناں نوں سنبھال کے رکھنا تہاڈا ہنر ہے۔ اگر تہاڈی زندگی دے وچ کوئی اچھا انسان ہے، اوہنوں سنبھالنا تہاڈا ہنر ہے، اوتھوں پتہ چلے گا۔ سارا منظر ویکھ رہیا واں، اپنے اندر ویکھ رہیا واں، اور ٹکڑے نکرے بیٹھے اس بندے وچ اک قلندر ویکھ رہیا واں۔ نکرے بیٹھے اس بندے وچ اک قلندر ویکھ رہیا واں۔ تسیاں اکھاں لے کے یارو، اج سمندر ویکھ رہیا واں۔ تسیاں اکھاں لے کے یارو، اج سمندر ویکھ رہیا واں۔ رب نوں لبھن دے لئی کیوں میں مسجد مندر ویکھ رہیا واں۔ رب نوں لبھن دے لئی کیوں میں مسجد مندر ویکھ رہیا واں۔ اپنے دل دی حالت ورگا میں اک کھنڈر ویکھ رہیا واں۔ اپنے دل دی حالت ورگا میں اک کھنڈر ویکھ رہیا واں۔ انج دا یارو قہر ہویا اے، قبراں ورگا شہر ہویا اے۔ خبرے کی کر بیٹھے آں جی، سکیاں نال وی ویر ہویا اے۔ خبرے کی کر بیٹھے آں جی، سکیاں نال وی ویر ہویا اے۔ اور وچ طوفاناں دے کشتی اے، دریا سارا لہر ہویا اے۔ جیون تیز ترکھی دھپ اے، جیون تیز ترکھی دھپ اے، فجر شکر دوپہر ہویا اے۔ چارے پاسے ویکھ کے لگدا جس طرح سب کجھ زہر ہویا اے۔ چارے پاسے ویکھ کے لگدا جس طرح سب کجھ زہر ہویا۔ دو بندے میرے نال نیں جناب، کیہڑی کیہڑی جگہ توں، کمنٹ ضرور کر دینا۔ 1 گھنٹے تے براڈ مشتمل اے، انشاءاللہ تعالیٰ 1 گھنٹے دے اندر اندر اسی اپنا ایہہ براڈ نوں ختم کرنا اے۔ تہاڈے نال گلاں باتاں کافی ہو گئیاں نیں۔ جناب حافظ ناصر صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام جی حافظ ناصر صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، تہانوں اسی welcome back آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دوگنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جی آیاں نوں، ویلکم ہو گیا۔ اور ثقلین بھائی اگر ہو براڈ تے، جناب ناصر بھائی نوں ویلکم ضرور آکھ دینا۔ کافی دناں توں بعد زیارت ہوئی ناصر صاحب دی۔ تے جناب حافظ ناصر صاحب ساڈے نال براڈ تے آئے نیں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے تے تہاڈے نیڑے کوئی نہ تے کوئی غم نہ آوے۔ پیسے، اچھا، دکھ نوں میرے ناں کر دے، دھرتی ماں تے چھاں کر دے۔ ہاڑے پا پا تھک گئے آں، ہن تے ربا ہاں کر دے۔ مک جاون ایہہ سارے دکھ، جگ نوں ایسی تھاں کر دے۔ اک دوجے دی پیڑ ونڈاون، اک دوجے دی پیڑ ونڈاون، اک مکھ تے اک جاں کر دے۔ سن لے ساڈی اللہ جی، یا فیر سدھی ناں کر دے۔ اے جناب ناصر صاحب، کیویں اج تسی دل کڈھیا، براڈ تے تشریف لے آئے تسی، بڑی خوشی ہوئی کہ جناب تسی ساڈی براڈ تے آئے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ویسے تاں نیٹ ویسے بھریا پیا اے، ہر بندے دا اپنا اپنا اک ذوق اے، اپنی اپنی اک بندے دا جناب، ہر بندے نوں اپنا اپنا چاہیدا اے، فیورٹ بندہ، اپنا ہیرو چاہیدا اے۔ اور میرا وی اک عادت پے چکی اے کہ میں وی 1 گھنٹہ صبح تے 1 گھنٹہ شام کیمرے دے سامنے بیٹھ کے نہ بولاں تے میرا وی گزارا نہیں ہوندا، کیونکہ میں اس توں 5 توں 6 سال لائے نیں۔ اک چینل مونیٹائز اے، اوہنوں میں چھڈ نہیں سکدا۔ اگر اوہنوں میں نہیں چھڈ سکدا تے دوسرے نوں مونیٹائز کرن دے چکراں چ آں۔ واچ ٹائم تے گھٹیا جا رہیا دن بدن، کیونکہ سال توں اتے عرصہ ہو گیا مینوں لائیو آؤندے نوں۔ باقی ایہہ میں چھڈ چھڈ نہیں سکدا۔ کافی لوک آئے نیں ساڈے نال، اللہ کرے اوہ ٹھیک ہوون، دوبارہ آئے نیں یا نہیں آئے، اس نال کوئی سروکار نہیں۔ ساڈی تے دعا اے کہ اللہ کرے جتھے رہون راضی رہون، خوش باش رہون۔ جیہڑے آئے ساڈے نال، نویں آئے، اوہناں نوں جی آیاں نوں، جیہڑے آ کے چلے گئے، اوہناں نوں خدا حافظ۔ اللہ کریم اوہناں نوں اپنی حفاظت تے رکھے۔ لیکن مینوں جتھے بٹھا کے تسی گئے سو، میں اس جگہ تے بیٹھا، اجے تک کسے پاسے وی نہیں گیا۔ اور امید اے کہ انشاءاللہ تعالیٰ میں جاواں گا وی کسے پاسے نہیں، براڈ میں روزانہ ہی کراں گا، کیونکہ مینوں ایہدی عادت پے چکی۔ اور براڈ شعراں تے مشتمل ہوندی، شعراں دے وچوں لوک آپے مطلب کڈھ لیندے نیں۔ شعر دا مطلب اے نکے الفاظاں دے وچ وڈی گل۔ عرشوں آئے تھلے، عرشوں آئے تھلے، دنیا تے وی کلے۔ عرشوں آئے تھلے، دنیا تے وی کلے، شہر خموشاں سدے، مڑ سائیں دے ولے۔ شہر خموشاں سدے، مڑ سائیں دے ولے۔ جندڑی چار دیہاڑے، رب سنے گھلے۔ اور سنجے ہو گئے ویہڑے، جگ نوں چھڈ کے چلے۔ کی تگڑا کی ماڑا، آخر مٹی تھلے۔ کی تگڑا کی ماڑا، آخر مٹی تھلے۔ آخر بھائی صاحب، طبیعت ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے الحمدللہ جی حافظ صاحب، میری طبیعت الحمدللہ بالکل ٹھیک ٹھاک ہے۔ اللہ کریم دا لکھ لکھ واری شکر ہے جس کریم مالک نے تندرستی عطا فرمائی، اور میں شکر گزار ہاں رب العزت دا۔ اللہ پاک نے اک فیملی دی ذمہ داری وی میرے موڈھے تے رکھی ہوئی ہے، اور الحمدللہ میری طبیعت ٹھیک ٹھاک ہے۔ پریشان لگ رہے ہو؟ جی نہیں، بالکل جی، کوئی وی پریشانی نہیں، کسے قسم دی پریشانی ہے ہی نہیں۔ تے تسی آئے تے جناب طبیعت ہشاش بشاش ہو گئی تہانوں ویکھ کے، اور پریشانی کسے قسم دی وی کوئی نہیں، الحمدللہ میں بالکل ٹھیک ٹھاک ہاں۔ تسی سناؤ، تہاڈے کی حال چال، طبیعت صحت ٹھیک ہے؟ تسی جناب دوبارہ اک واری سانوں نوازیا، دوبارہ تسی تشریف لے کے آئے براڈ تے، تے سانوں بڑا چنگا لگا۔ باقی لوکاں نے وی تہانوں ویکھنا ہے، بعد دے وچ براڈ ویکھی جائے گی تے دوسرے لوک وی سانوں ویکھ کے کمنٹ ضرور کرسن تاکہ حافظ صاحب نوں اسی ویلکم آکھ سکیے۔ تہاڈا بے حد شکریہ، تسی جناب براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ چھڈ نہیں سکدے براڈ اسیں جی۔ مٹھے ساڈے بول نہ رہے، تاہیوں ہاسے کول نہ رہے۔ اور منگ لیندے ساں ہاسے اس توں، اکھاں وچ کشکول نہ رہے۔ منگ لیندے ساں ہاسے اس توں، اکھاں وچ کشکول نہ رہے۔ سکھ میں اپنے لانجھے کیتے، دکھ کسے نہ سانجھے کیتے۔ ہیر ہٹاں وچ کوئی گن سی، مجھاں والے رانجھے کیتے۔ سارے لوکی بولدے رہے، مینوں رل پھرولدے رہے۔ پینڈا وانگ برف سی ہویا، پینڈا وانگ برف سی ہویا، اندر بھانبڑ گولدے رہے۔ آپ کی دعائیں اور نیک تمناؤں کے ساتھ ساتھ گھر کا۔ اچھا، اچھا۔ گوکا، گوکا۔ کی آکھدے پئے حافظ ناصر صاحب؟ میری تے دعا ہے کہ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تہاڈے پورے خاندان نوں اللہ کریم اپنی حفاظت چ رکھے۔ ویلا وی ختم ہوندا جا رہیا براڈ دا، اور تھوڑا جیہا یوٹیوب دے حوالے نال وی گل بات کرنی، جیہڑے بعد وچ لوگ ویکھسن۔ خیال T V YouTube channel monetise channel ہے، اس تے ویوز the بڑا مسئلہ ہے۔ سارے دوستاں نوں دعوت ہے کہ ایک واری ضرور ایک واری چکر لانا، اوہنوں وزٹ کرنا۔ پنجابی وسیب تے ایک سال توں میں مسلسل براڈ کر رہیا ہاں، اور سال ہون دی وجہ توں یوٹیوب دی ایک پالیسی ہے، اگر سال وچ واچ ٹائم پورا نہ ہووے تے اگلا واچ ٹائم یوٹیوب ڈیلیٹ کر لیندا وے۔ لیکن مینوں کوئی ملال نہیں، اوہناں دی پالیسی جو ہے تے ساڈا نہیں ہو سکیا سال دے وچ واچ ٹائم پورا، اور اگلے سال کہانی چل گئی۔ کوئی مسئلہ نہیں جناب، کراں گے، کوئی نہیں، ہرے کھرے کوئی نہیں ہے، ہور کوئی نہیں کم۔ براڈ تے آ کے گلاں باتاں ہی کرنیاں نیں، جیہڑیاں ٹٹیاں پھٹیاں گلاں نیں۔ ہر بندہ جناب عقل کل ہے، اور ساڈے رنگے بندے دیاں گفتگو سنن واسطے ساڈے رنگے لوگ سانوں لبھ ہی جاندے نیں، جنہاں نال اسیں گل بات کردے ہاں۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ صبح 8 بجے انشاءاللہ تعالیٰ صبح بخیر پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ پہنچ جاواں گا۔ ضرور تشریف لے آؤنا، اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ لے یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا اللہ بیلی، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔